پیر آکھیا واج کیڑی وجنی آئی حالی اگاں ٹور اکھے کہ فرمایا حالی تے صرف ٹردا ڈٹھا ہی آنکھیں تینوں بلاواں اچھا پیر بلا پیر آکھیا او شادی بوتا او کافراں دے جھوٹے خدا او بوتا او جو کافر تیری پوجا کریں دن تو خوش ہے اس آکھا جی میں تا انہاں دے اتے کروڑ لانتاں گھلینا بھئی قیامت علیہ دے آپ ہی جہنم میں سڑ سن مینوں وچے رگڑے ہزاراں لوگ کلمت پڑھ کے مسلمان توجہ ہے تواڈی ان اسلام پھیلے آئی ولیاں دی کرامت نال اور اخلاق حسنہ نال پرتھوی راج آکھیا بھئی یہ تاں یک نہ شد دو شد ہو گیا بندے کٹھے کیتے او مشورہ کرو اے پیر نو کیویں معاذ اللہ ایک پاسے کرائیں سکھاں ولیاں دے دشمن ہوندے سکھ اچھا کی کرا مشورہ یہ ہویا کہ یہ عرب وچوں آیا ہے تے عربی لوگ عورتاں دے بڑے شائق ہوندے تے چلو کوئی ٹونا کرو شوہر صدیق کی راڑی اے پیر دی غیرت مردہ کرتا انہوں سونے نال تول دی سان جے اینج مرائیں نا تو خانہ جنگی بن گئی کچھ بندے ساڑے ترٹ گئے اللہ تواڈی ساڑی بچے گھر والے سب دی صحت عمر زندگی برکت عطا اچھا اس آکھیا دا بندے دیو چا تلوڑ لائے بویں لوک بویں میں پیر دا کنڈا کھڑکائی سان جو میں دم کراونا تے پیر کنڈا کھلے سی شہید چکرے سان اکسان معاذ اللہ عزت نو ہاتھ پیا پیندا سکھاں پروگرام بنایا ولی دے خلاف ایک تے گڈی سنگلا تو اگاں ٹپ جاوے تاں تانوں سمجھ آندی آتا پوری گل کراں یا ایتھے نماز پڑھو سچا وعدہ ہوں کہ چپ ہو او ویکھ لو او جڑی مرکری وڈی پکی ہے نا اس پکی تو پار شیطان کھلوتا ہے آدھا لالا زور جے میں انہاں نوں فجر دی بھی پڑھن دی ان شیطان جتنا ہے یا تساں جتنا کہ چوپن بھائی جتنا تو اسے بے ایمان ہے اللہ کرے شیطان لانتی نہ جتے نبی دا غلام چاسا اللہ کرے سینما برباد ہو ونجن اللہ دے گھر آباد چنانچہ دا بندے ویلوں لائے بیٹھے سنیاں دا پیر آئی حجرہ بند کر کے نماز پہ پڑھتے اے نہیں سنیاں دے پیر رچ کتے دے دنگلاں دے ٹھیکے چاوے وہ پیر نہیں پیڑے پیر کامل دا کیا کام ہے جو رچ کتے لڑاوے سنیاں دا مرشد دروازے دے کنڈا مار کے اللہ دیاں ضرباں پہلو نماز پڑھی 28 سپارے قرآن دے پڑھ کے اللہ دیاں ضرباں اون کراڑی دروازے دی موریاں چ ویکھیا اخیر تنگ ہو کی پیا دی اگے جاٹ نماز تے لایا ہی ہن اللہ دیاں ضرباں کنڈا کھول میرا تے سر پاڑ دا میں تے بخار دا اڈا ہے پیر آکھیا دفع ہو ون شریف زادیاں ادھی راتی گھروں باہر نہیں نکل اگو کراڑی کے پیا دیے تے میرا پیر کے پیا کراڑی دی گل تے غور نہ کریں میرے پیر دی گل تے غور کریں کراڑی آدیے حسن میرا کدے مرد جوانی جھک دے نہیں کراڑی آدیے حسن میرا کدے مرد جوانی جھک دے نہیں میرے پیر آکھیا جنہ حسن نبی دا ویکھ لیا کدے غیر والے او تک دے نہیں سبحان اللہ جائیں حالی تائی قسم نہ تروڑی ہون سبحان اللہ اگلا مصرع تاں پڑھساں جے سارے سبحان اللہ چاسا آ گئی اگو ہن کراڑی پہ آدھی آدھی معشوق جے آپے ہی آ جاوے عاشق اوتھوں نس دے نہیں میرے پیر آکھیا اسی قیدیاں زلف محمد دے اساں جال دے اندر پھس دے نہیں سبحان اللہ یہ سبحان اللہ میرا حق بندا ہو تے دیونا پوسی کراڑی پیا دی معشوق جے آپے ہی آ جاوے عاشق اوتھوں نس دے نہیں میرے پیر آکھیا اسی قیدیاں زلف محمد دے اساں جال دے اندر پھس دے نہیں اگو موڑ کراڑی پیا آدیے تسی من دے کیوں نہیں حکم میرا تساں موت کولوں کیوں ڈر دے نہیں میرے پیر آکھیا اسی بردے زندہ نبی دے کوئی مار بھی دے وے تے مر دے نہیں
تائیں جن قسم نہ تروڑی ہو ہن سبحان اللہ اچا کر موڑ پڑا کلیجہ ٹھار دے وہاں سبحان اللہ کراڑی پیا دیئے تسی من دے کیوں نہیں حکم میرا تسی موت کو لو کیوں ڈر دے نہیں میرے پیر آکھیا اسی بردے آدن غلام نو اسی بردے زندہ نبی دے کوئی مار بھی دے وے تے مر دے نہیں کایا پلٹ گئی کراڑی دی پیر جی جیڑی نظر غنڈے بدماش چور چکے لچے ویخ دن او نظر تا تو نہیں ویخنی جیڑی ولی وے دن او تا ویخ فرما مڑ کلی نا جیڑے دا لکا بہائے نہیں انہاں نو سدیا یاری تو ہوئے دا او ہوئے کلمہ ہی پڑھاواں ولایت دا تاجی پواواں قرآن دا قاری بھی بناواں ہندوستان اچ کھلار کے محبوب دے روزے دا دیدار بھی کرواں نعرہ تکبیر